پریشانیاں اور مشکلات چوں کیویں نکل ونجے؟ یار دوستو اج ہر بندہ ہی مشکلات اچے، کوئی نہ کوئی پریشانی اچے، اور ان دے حل واسطے مختلف طریقے اساں استعمال کرندے پہ ہیں تاکہ مشکلات تو اساں نکلوں۔ مالی حالات تھی گئے، رشتہ داریاں دے اندر کوئی حالات ہو گئے، دوستاں دے اندر، اور پیارے دوستو اساں قرآن کی طرف آنے ہیں۔ قرآن کریم ساری کتنی رہنمائی کریں دے اور ساکوں مشکلات دا پریشانیاں دا کیا حل دسیں دے۔ اللہ دے پاک کلام مجید فرقان الحمید دے 7ویں پارے اللہ تعالیٰ نے اپنے پیارے نبی پیغمبر حضرت یونس علیہ السلام دا تذکرہ فرمائے، اور تسا سنے ہو سی سیدنا یونس علیہ السلام مچھلی دے پیٹ چلے گئے۔ توجہ فرمو، دنیا دا پریشانیاں ایک پاسے، لیکن این پریشانی کو سمجھو، مشکل کو سمجھو، کیسی پریشانی ہو سی کہ انسان دنیا تو دور، رشتہ داریاں آبادی تو دور، سمندری مخلوق اور مچھلی دے پیٹ دے اندر، اللہ فرمائے فنادا فی الظلمات، رائے اندھیرے دے وچ اللہ دے نبی تشریف فرمائیں سیدنا یونس علیہ السلام، اور اون مشکل عالم دے اندر پریشانی دے وقت دے وچ اللہ دے نبی نے اللہ کو دعا کیویں منگیے اور آپ دی مشکل حل کیویں تھئی۔ دیکھو اللہ دا قرآن بیان فرمیندے کہ سیدنا حضرت یونس علیہ السلام جلے ڈٹھے میں مچھلی دے پیٹ چاں اور کوئی میرا مددگار نہیں، کوئی میری آواز سننے والا نہیں، تو انہوں نے اپنے سونے رب کو پکارے، فرمایا فنادا فی الظلمات، اللہ تعالیٰ فرمیندے کہ انہیں پکارا اندھیرے تہ در تہ دے وچ، لا الہ الا انت، تیرے سوا کوئی نہیں، سبحانکا، اے اللہ تو پاک ہیں، انی کنت من الظالمین، بے شک میں قصوروار ہوں۔ انبیاء کرام علیہ السلام معصوم ہونے، لیکن وہ عاجزی دے طور ہوتے اپنے آپ کو قصوروار آدھیں۔ پیارے دوستو، حضرت یونس علیہ السلام مچھلی دے پیٹ چن یہ دعا منگیے، اللہ کریم نے اس دعا کو قبول فرمایا، جنہ ذکر اگلی آیت چھے اللہ فرمائے اساں ان دی دعا کو قبول کی تھا اور ان دا غم ہم دور کر کے اساں کو نجات عطا کی تھی۔ اے واحد حل ہے قرآن پاک دا کہ اساں یہ دعا دی طرف ہوں، اللہ دی بارگاہ وچ دست بدعات ہوں، انشاءاللہ وڈی تو وڈی پریشانی ساری ٹل ویسی، مشکل آسان تھی ویسی۔ اللہ تعالیٰ سب دیاں پریشانیاں دور فرماوے، آمین۔